جناب یوسف علیہ السلام نے آخری ویلے دعا کی دیا، اللہ جی تو مینوں سلطنت عطا فرمائی، اللہ جی مینوں اقتدار عطا فرمایا، اے میرے اللہ تو مینوں علم عطا فرمایا، خواباں دی تعبیر دا علم عطا فرمایا، اے میرے مولا تو مینوں بڑیاں شاناں عطا فرمائیاں، بڑی عظمتاں نال نوازیا ہے۔ اللہ اللہ اللہ، اے میرے اللہ بادشاہی میں منگی نہیں تو عطا فرمائی، علم خواباں دی تعبیر دا میں منگیا نہیں تو اپنی رحمت نال عطا فرمایا۔ اللہ اللہ اللہ، اے میرے مولا ہن میں دعا کرنا، اے میرے کریم مولا میں دعا کرنا، دعا کی کرنا، اللہ جی توفنی مسلما والحقنی بالصالحین۔ اے میرے مولا بادشاہی میں منگی نہیں تو عطا کر دیتی، اللہ سونے خواباں دیا تعبیراں دا علم میں منگیا نہیں تو اپنی رحمت نال عطا فرمایا، پر مال کا ہن میں منگن لگا تے ہن مینوں خالی نہ موڑی، اللہ ہن مینوں میری مرضی دی نعمت عطا فرما، توفنی مسلمہ۔ حضرات ایک کون دعا کر رہے تو میرے وال ایک کون دعا مانگ رہا ہے؟ اللہ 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 دے نبی یوسف علیہ السلام، کون یوسف علیہ السلام؟ یعقوب علیہ السلام دے بیٹے، کون یعقوب علیہ السلام؟ اسحاق علیہ السلام دے بیٹے، کون اسحاق علیہ السلام؟ ابراہیم علیہ السلام دے بیٹے۔ اللہ او خاندانی نبی ہے، اتنی شان والا ہے، اتنی عظمت مقام والا ہے۔ اللہ پاک نے سونا نہیں منگیا، چاندی نہیں منگی، دعا کی منگ دے نے، اللہ سونیا ہن میں دنیا تو جانا تے جانا ضرور ہے، اللہ دنیا تو جانا تے جانا ضرور ہے، توفنی مسلمان، اللہ میں دنیا تو لے جائی تے اپنا فرما بردار بنا کے لے جائی، اللہ موت آئے تے حالت ایمان و اسلام تے موت آئے، اللہ جی تیری فرما برداری چ موت آئے، اللہ جی میں تیرا مسلمان بندہ بن کے دنیا تو جاواں، اللہ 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 الحقنی بالصالحین، اللہ میں صالح بندے شامل فرما لے، اپنے پیارے اندر میں شامل فرما لے، اللہ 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 پتوں کی والے اے اللہ والے دی آخاش، اے اللہ والے دی تمنا ہے، اے اللہ والے دی خواہش، اللہ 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 اے دنیا تو جان لگیا سب تو بڑی خواہش کیتی ہے کہ اللہ خاتمہ سونا کر دے، اللہ زندگی دی شام سونی بنا دے، اللہ زندگی دا اینڈ سونا بنا دے، اللہ اللہ اللہ۔ حضرات کئی بار ایسا ہوندہ ہے کہ زندگی تے ایویں گزر گئی غفلت اندر، آخری ویلا اللہ سونا بنا دیں گے، موجہ لگ جاندی ہے۔ اور کئی باری ایسا بھی ہویا ہے زندگی نیکی تو گزری، جان لگیا بندہ کوئی ایسی کھچ مار گیا، ایسی کوئی چوڑ مار گیا، بیڑا بہ گیا، پٹھا بہ گیا۔ نوجوان اذان کہہ رہے ہیں، سپیکران دا دور نہیں، چھت پہ کھڑا ہو کے اذان سامنے خیر مسلمان دا کارے، آنا دی لڑکی بڑھنا دیکھی، بناؤ شنگار کیتا ہے، بس اوتھے ہی دل دی بازی ہار گیا، فارغ ہو کے دروازہ کھڑکایا، جی میں تہاڈی بیٹی دا رشتہ مانگنا، تو مسلمان عزیز آئی تیرا ساڈا جوڑ، انہیں کہا کوئی شرط لا لو میں تہاڈے کو رشتہ لینا، انہیں کہا اسلام چھڑ دے گا، انہیں کہا ایک منٹ تو پہلے چھڑ دیاں گا، عیسائیت قبول کراں گا، مگر میں بس میرا دل آ گیا۔ حضرات 25-20 سال اذانہ کیاں، کتنے سال؟ اللہ دی بارگاہ چ اذانہ کہن والا چھوٹی جی چوڑ مار کے اپنا خانہ خراب کر لے آئے، نظر پہ گئی، دل بے قابو ہو گیا ہے، مسلمانہ عیسائیت نو قبول کر لیا، اسلام چھڑ دیتا ہے۔ اللہ اللہ اللہ، حالے شادی بھی پوری نہیں ہوئی، حالے خوشیاں بھی پوریاں نہیں ہوئیاں، اللہ اللہ موت آ گئی، موت آ گئی، سیدھا جہنم چلان ہو گیا ہے۔ ہائے اللہ میری توبہ۔ حضرات کئی باری انج بھی ہوندا ہے نا،
کئی باری انج بھی ہوندا ہے کہ زندگی تے خطاواں اندر گزری ہے، زندگی تے غفلت اندر گزری ہے، آخری ویلے کو دل تے چوٹ لگی، بندہ کوئی نیکی اختیار کر گیا، ایسی نیکی اختیار کیتی ہے نا انہیں ساری زندگی تے گناہاں نو دھو کے رکھ دیتا ہے، ساری زندگی تے گناہ دھو کے رکھ دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ، سیانے کہندے نے جیڑی ہوئے خواب پیڑی اس خواب دی ہوندی ہے تعبیر چنگی، تے پھلاں وچوں کوئی کھان نو ہین کوڑے اونا پھلاں دی ہوندی ہے تاثیر چنگی، تے بندیاں وچوں بھی کئی ہین انج دے اندروں پیڑے اتو تصویر چنگی، چنگا اس نو سمجھ تو اے خالد جس بندے دی ہوئے اخیر چنگی، جس بندے دی ہوئے اخیر چنگی۔ اللہ واللہ حضرات گرامی سعودیہ دا علاقہ ریاض دا علاقہ ہے، ایک بندے نو خواب آ رہی ہے، آج بھی خواب آئی، کل بھی خواب آئی، لگاتار خواباں آ رہی ہمیں کہ فلانا بندہ ہے، اے او دا نمبر انہوں جا کے لے کے انہوں جا کے عمرہ کرا کے لیا، انہوں اللہ دے کعبے لے جا کے عمرہ کرا کے لیا، اپنے خرچے تے عمرہ کرا کے لیا۔ ایک دن خواب آئی، دو دن خواب آئی، انہیں کال میں دین نہ مشورہ کیتا جی اے خواب آ رہی ہے تے آ نمبر آ رہے، انہیں کہ اللہ دے بندے نمبر تے ملا، بندہ ہوئی ہے، انہیں نمبر ملا، نام ہی او تے نمبر بھی ہو۔ او پاجی خیر سے تو فون کیتا نا کہ یار کم سی ترنل میں نو مل ملاقات ہوگی، ہاں جی حکم، یار میں نا تینو مکہ لے کے جانا ہے تو تینو عمرہ کرانا ہے، اللہ تو انہوں بھی کرائے میں نو بھی کرائے جلدی کرائے، میں تینو عمرہ کرانا ہے، میں نو خواب آئی ہے، میں نو خواب اندر اشارہ ہے کہ تینو عمرہ، وہ سڑ لاتے ہیں میں گنہگار جے بندہ، میں گنہگار جے بندہ، تینو کسے نیک بندے دے بارے خواب آئی ہونی ہے، میں تو گنہگار جے بندہ، انہیں کہا نہیں یار نمبر بھی تیرا ہے، نام بھی تیرا ہے، میں نو خواب آئی ہے میں تینو عمرہ کرانے، وہ کہندا رہا نہیں یار میں تے عام جا بندہ، میں ڈا نیک نہیں ہاں، میں گنہگار بندہ، کسے نیک بندے دے بارے تینو خواب آئی ہوئے گی، کہندا نہیں نہیں نمبر بھی تیرا، نام بھی تیرا ہے، آخر کار تیار کر لے آئے، بیت اللہ لے گیا، اللہ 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 سونے نہ سارے نو لے جا، اے میرے مولا تے جلدی جلدی بھی گزر جائے گی، دعا کریا کر اللہ زندگی دی شام سونی بنائے، اللہ زندگی دا خاتمہ سونا بنائے، اللہ اللہ حضرات گرامی نے طواف شروع کیتا ہے، طواف دے سچ چکر لا لے، بیت اللہ اندر نفر نیت لے، جدو سجدے گیا سجدے گیا سجدے گیا، اینا لمبا سجدہ ہو گیا، آپ نے اٹھیا لوگوں پکڑ کے اٹھایا، ویکھیا کہ یہ تے جنت دا راہی بن گیا ہے، سجدے دی حالت باوضو حالت موت آئی، سجدے دی حالت موت آئی، خانے کعبے دے سین چ موت آئی، طواف کر کے موت آئی، عمرہ کر کے موت آئی، اللہ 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 اتنی پیاری موت آئی، اتنی سونی موت آئی، اللہ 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 ایدی ڈیڈ باڈی نو جدو گھر پہنچایا گیا ہے، ایک دن گزریا، دو دن گزرے، تین دن گزرے، اللہ اللہ آخر دی بیوی کو پوچھیا گیا، نی اللہ والی تو دن راتاں گزاریاں، اے دن گزارے، زندگی دا ٹوٹا گزارے ہے، اپنے میاں دی کو خوبی تے بیان کر، اپنے بندے دا کوئی عمل بیان کر، اللہ پاک نے موت کی ڈی سونی عطا فرمائی ہے، اللہ نے زندگی دی شام کی ڈی سونی بنائی، آخر کیڑا عمل کردہ رہا ہے، او کیڑیاں نیکیاں کردہ رہا ہے، کار والی موچ انگلی لے کے سوچن لپی، پاجی میں نو تے یاد نہیں انہیں کیڑا کچھ چنگا عمل کیتا ہے، اے عام بندے ورگا بندہ، عام لوگاں جیسی زندگی گزاردہ، سوچ دی رہی، آخر تے کہن لگی ایک عمل میں نو یاد آ گیا ہے، ایک عمل دا میں نو شاید وہی منظور ہو گیا ہوئے کی
साडे महल्ले अंदर एक बीबी बेवा हो गई, ओदा खामन फौत हो गया, बच्चे यतीम हो गए, ओदा कमाने वाला कोई नहीं, ओदा दुनिया ते अल्लाह तो बगैर सारा कोई नहीं। जदों दा ओ बंदा फौत होया है ना, अल्लाह अल्लाह ये मेरा बंदा जदों भी सौदा लेके आंदे, करियाने दा सौदा ले आए, सब्जी लेके आए, फल फ्रूट लेके आए, कपड़े लेके आए, ईद दा सामान लेके आए, एक कदे भी सिंगल नहीं लेके आया, डबल लेके आंदा सी। एक शापर मैनू देंदा सी, एक बेवा नू देंदा सी। दरवाजा खड़काना है, आप ए लै जाओ तो बच्चों को खवाओ, ए लै जाओ तो बच्चों वास्ते पकाओ। अल्लाह अकबर कबीरा। उन्हें इंज छापर फड़ना है तो उन्हें एक जुमला बोलना, अच्छा वीर मेरे बच्चों का ख्याल कीता ही, जा अल्लाह तेरी जिंदगी की शाम सोहनी बनाए, अल्लाह तेरा खात्मा ईमान ते फरमाए, अल्लाह तेरी जिंदगी दा एंड सोना बनाए, अल्लाह तेरी जिंदगी दी शाम सोनी बनाए। उस बेवा ने दुआ देनी, ओदे यतीमा ने आमीन कहनी। ए यतीम परवरी करदा रहा, यतीमा नू खिलांदा रहा। पत्तो की वालिया, जे यतीमा नू खवा नहीं सकदा फिर उन्हां दा खाया भी ना कर, जे दे नहीं सकदा ते खोया भी ना कर। अल्लाह वल्लाह जे यतीमा प्यार नहीं कर सकता फिर जुल्म भी ना करया कर। अल्लाह वल्लाह इन्हां यतीमां दी हावां आसमान चीर के पहुंच जांदियां ने, अल्लाह दे कदमां च पहुंच जांदियां ने। झिड़की ना यतीम किसे नू जिदे मर गए बाप ते माई, अल्लाह बाज यतीमा ताई आस उम्मीद ना काई। ते मापियां वाले और मापियां दे वल सौ फरियाद ले जावल, ते रो रो कर यतीम निमाणे आपे चुप कर जावल। अल्लाह वल्लाह हज़रात जिन्ना दा बाप जिंदा है, मावा जिंदा ने, लाड़ भी कर लेंदे, डिमांडा भी मनवा लेंदे, मर्जी दे खाने पकवा लेंदे, मर्जी दे कपड़े बनवा लेंदे। जिदा प्यार करने वाला दुनिया तो टुर गया, जिदा प्यार दे लाड़ करने वाली दुनिया तो टुर गई है, वो बेचारे लोगों के बच्चों वाल वेख के आंसू बहाते रहंदे, तड़पते रहंदे ने। अल्लाह वल्लाह हज़रात तवज्जो फरमाओ, कहने लगी मेरे बंदे की आदत सी ए मैं हर सौदा दो जगह ते ले आने, एक अपने बच्चों वास्ते, एक यतीमा वास्ते। कपड़े ले आने, करियाने का सामान ले आना, सब्जी फ्रूट ले आना। उस बेवा ने दुआ करनी, मेरे बच्चों का ख्याल कीता ही मौला तेरे ते करम करे, अल्लाह तेरी जिंदगी का एंड सोना बनाए, अल्लाह तेरी जिंदगी की शाम सोनी बनाए। अल्लाह अल्लाह मैनू ते लगदा है वीरा अल्लाह पाक ने दुआवां कबूल कर लिया, मेरे बंदे नू अल्लाह ने मौत सोनी दी दी। अल्लाह अकबर कबीरा। चंगा उस नू समझ तू है बंदे जिस बंदे दी होवे अखीर चंगी। मेरे पाक नबी जनाबे मोहम्मद सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम आपने फरमाया, इन्नमल आमाल बिल खवातीम। लोगों बंदे दे अमाल दा दारो मदारो दे खात्मे थे, अल्लाह अल्लाह नतीजा दे एंड ते होएगा। एंड वाले अमल किंज दे ने, इस वास्ते नबी पाक ने फरमाया जदों को मां जा रही होवे, बाप जा रहा होवे, अल्लाह अल्लाह कोई प्यारा जा रहा है, कोई बुजुर्ग जा रहा है, कोई जान वाला बीमार दुनिया तो जा रहा है, आखिरी सामा ले रहा है, उन्हों कलमा याद कराया करो, कलमे दी तलकीन करया करो। लक़िनू मौताकुम ला इलाहा इल्लल्लाह।
انہوں کلمہ یاد کرایا کرو، کلمہ یاد کرایا کرو، کلمے دی تلقین کریا کرو۔ اللہ اللہ او دی زبان تے کلمہ جاری ہو گیا، او دی زبان تے کلمہ جاری ہو گیا، اللہ پاک کلمے دی برکت نال جنت دا داخلہ عطا فرمائے گا۔ آفرین انہاں لوگاں دی موت جنہاں نو قرآن پڑھ دے موت آئی، اللہ دے پیغام دے دے موت آئی۔ اللہ اللہ تو انہوں یاد نہیں ہو شیر دی للکار جن نے کیا سی، کافر ہے تو شمشیر پہ کرتا ہے بھروسہ، مومن ہے تو بے تیغ بھی لڑ کیا لڑتا ہے سپاہی، کہنا سی لڑ کیا تے دھماکہ ہو گیا، اے جنتاں دا مہمان بن گیا، دنیا نو پیغام دے گیا۔ قیامت کی صبح تک علامہ ظہیر کا پیغام سنا جائے گا، سنایا جائے گا، آنے والی نسلوں کو بتایا جائے گا۔ ایک دنیا میں شیر دل شخصیت آئی تھی جس کے باپ شیخ ظہور الہی نے کہا تھا، بیٹا میں نے تجھے دین کے لیے پالا ہے، دین کے لیے سنبھالا ہے۔ دین سنان دے دنیا تو گئے، قرآن سنان دے دنیا تو گئے۔ اور میرا یہ ثانی اِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، اللہ دا قرآن سنا دے دنیا تو گئے، اللہ دا پیغام دے کے دنیا تو گئے، نبی دی ختم نبوت بیان کر کے دنیا تو گئے۔ قاری عبدالمتین اصغر لاہور والے اللہ دا قرآن سنا رہے بیگم کوٹ چوک اندر، اللہ دا قرآن پڑھ رہے نے، ایت پوری نہیں ہوئی زندگی پوری ہو گئی۔ آیت پڑھ رہے نے، آیت پڑھ رہے نے، اللہ اللہ آیت پڑھ رہے نے، مسلمانہ زندگی پوری ہو گئی۔ شام ہوئے تینج دی ہوئے، خاتم ہوئے تینج دا ہوئے، اینڈ ہوئے تینج دا ہوئے۔ اللہ اللہ آؤ لوگ اپنی آخرت دیا فکرہ کرو، اپنے آپ اپنے خاتمے دیا فکرہ کرو، ساڑھا خاتمہ کنج دا ہوئے گا۔ اللہ میرے پاک نبی جناب محمد، ایک وری کہو ذرا، سینے ٹھنڈ پہ جائے پھر کہو ذرا، آپ تشریف فرمان ایک بندہ آیا دیاتی جا، بندہ دیاتی جا، سادہ جا، انج کر کے نا اپنی سواری بننی، آ کے کہندہ من کو محمد، تاڑ جو محمد کیڑا بھائی بڑا نام سنے ہیں، کہنے والا کہندہ ویہلا جڑا سارے تو سونا ہے وہ محمد ہے، جڑا سارے تو سونا ہے وہ میرے نبی کو لا کے بہ گیا ہے، تسی محمد ہو جی میں ہی محمد ہاں، اے کی پیغام لے کے آئے ہو، کی پیغام دیں دے ہو؟ آپ نے کلمہ پڑھایا، دین دسے آئے، کہندہ سونے میں مصروف جا بندہ، میں بڑا بیزی بندہ، اللہ اللہ میں ڈنگر چرانے والا بندہ، میں مال چھڑ کے آیا، میرے کو زیادہ ٹائم نہیں ہے، میں نے شاٹ کر اسلام دسو جیڑا میں من لواتے عمل کر لواتے جنت چلا جاؤں۔ فرمایا نماز پڑھیا کر، کنیاں بولو بولو، آپ سارے پڑھنے ہیں، اپنے گھر والے بھی پڑھ دیں خیر نہ تھن کہندا جی، اور فرمایا باقی نفلی جے تیرے دل کرے پڑھ لی نہیں تا اے 5 ضروری۔ اور فرمایا رمضان آئے تے روزے، آقا جی اور فرمایا باقی نفلی جے دل کرے تے رکھ لی، باقی اے ضروری نہیں، اینا دا جواب دینا پائے گا۔ اور سونیا فرمایا مال نصاب نو پہنچ جائے، سال پچھو 40واں حصہ زکاة۔ اور سونیا فرمایا باقی نفلی ہے جنہ دل کرے۔ کچھ دا رہا جی اللہ توفیق دے وے تے بیت اللہ دا حج۔ اور سونیا دین سکھیا، کہندہ سونیا واللہ اللہ دی قسمیں، جیس اللہ پاک نے تنو حق دے کے بھیجے آئے، اس اللہ دی قسمیں جن نے تنو نبی بنایا، تو جو میرے والے اس اللہ دی قسمیں جن نے تنو رسول بنایا ہے، لا ازید ولا انکس، نہ وعدہ کرانگا نہ کاٹا کرانگا، اے نہیں منانگا، کی کرانگا نہ وعدہ کرانگا،
बोलो ना घाटा करांगा इन्ना ही मनांगा इजाफा नहीं करांगा। अल्लाह लाला इन्नी गल करके टुर पिया सवारी ते बैठा है, सवारी नू अड्डी मारी इन्ना ते जा रहा है। अल्लाह अल्लाह थोड़ा जा दूर गया, सवारी नू ठुटाया ते सवारी गोडियां पर डिगी, ए डिगया ते डिगदे ही मणका टुट गया ते ओथे ही जिंदगी दी। सहाबा दी नजर पे यार सुनो ते बंदा मुसाफिर डिग पे, फरमाया पढ़ो फड़ो दौड़ो दौड़ो। सहाबा भी आए ते खुद नबी पाक भी आए। सहाबा संभर रहे ने, संभाल रहे ने। मेडिकल दा जमाना नहीं, डॉक्टरां दा जमाना नहीं, थर्मामीटरां दा जमाना नहीं, ये बीपी चक्कर दा जमाना नहीं। अल्लाह लाला मेरे पाक नबी आए ने, मेरे पाक नबी नंगी जमीन ते बैठ गए। उस परवाने दा सर अपनी गोद अंदर रख लिया। मेरे नबी ने ओदा सर अपनी गोदी अंदर रख लिया है, ओदे चेहरे नूं चुम्मन लग पे। मेरे पाक नबी ओदा चेहरा बोसे देन लग पे। अल्लाह अल्लाह आपने फरमाया हाले नमाज भी नहीं पढ़ी, ज़कात भी नहीं दी, एक रोजा भी नहीं रखिया। मैं मोहम्मद नाल वादा करके गया सी ला अज़ीद वला अनकुर, सीधा जन्नत चला गया सीधा। इन्नमल आमालु बिल खवातीम, खात्मे ते नतीजा निकलने। तेरा मेरा एंड कैसा है, अंजाम कैसा है, अखीर कैसी, अखीर कैसी। कईयां दी अखीर एडी भैड़ी हुंदी है जिवें अजकल नशइयां दी हो रही है, अल्लाह माफ करे। और लोगों बचा लो पुत्रां नूं, बचा लो बेटियां नूं, बचा लो बेटियां नूं। बाबा बार तबलीगी जमात नाल फिरे ते पुत्र नशे करदा फिरे। बाबा मसीते तकाफ बैठा है, पुत्र नशे। ओ छड़ दे तकाफ, छड़ दे सारे काम धंधे, पहले पुत्र दा नशा छुड़ाए दी जान बचा, मर जाएगा, तबाह हो जाएगा, जलील हो जाएगा। जेड़े नशई मरदे ने ना, पहले माल गया, बोलो सारे, पहले पहले सेहत गई, ईमान गया, जान गई। नहीं समझ आई? पहले जे माल हुंदा ते मसीतों जुतियां चुकनियां सन, मसीतां दी टूटियां लानियां सन। और वो बड़े कमीने लोग ने स्क्रैप खरीदने वाले, जेड़े देख भी रहे हैं कि मस्जिद की टूटी ला के ले आए। और जलील अल्लाह उन्होंने बेबरकती अता फरमाए जेड़े मसीतां दा माल खरीदते। नजर भी आ रही है कि मस्जिद के स्पीकर का मैक ला के ले आया, फिर खरीदन दे। मस्जिद की टूटी ला के ले फिर खरीदन दे। ऐसे कमीने नूं अल्लाह कदे बरकत अता नहीं फरमाएगा। ये हमेशा किसियां ही करते रहे, जलील होंदे फिर। हजरात पहले माल गया, सेहत गई, ईमान गया, गया सीधा जन्नत। मैं चलो शहर का नाम भी रहन देना, बरादरी का नाम भी रहन देना। अल्लाह बड़े मुवाहिद खानदान का पुत्र, चंगे घर का पुत्र, एडे चंगे बाप का बेटा। जो मैं हिफज का तालिब इल्म से ना बच्चियां वांग, मैं अजान कई मस्जिद अंदर, मौलाना मोइनुद्दीन लखवी रहमतुल्लाह अलैह दी मस्जिद अंदर, उन्होंने जनाब मैनू इनाम भी दिता ते नाले देसी घ्यो दी जलेबी खवाई। पुत्र भैड़ियां दे संग रल गया, पुत्र भैड़ियां दे संग रल गया। सोसाइटी बंदे ते बड़ा असर करती है। जैसी बैठक वैसी, बोलो जरा, जैसी बैठक वैसी सुबह का असर होता है, बैठक का असर होता है। लो जी, नशे, टीका, पाउडर, फिरवन, रूड़ियां तो समान चुग, प्लास्टिक गत्ते कट्ठे कर, ओथे वेच, चीटा पूरा कर, सिगरेट पूरी कर। दोपहर का वेला सी, म्यूनसिपल कमेटी की ट्राली पई सी, ओदे विच उकड़ के करके हाथ मार मार के कागज लब रहा है, प्लास्टिक लब रहा है। ओथे ही जान निकल गई, पैर उत्ते हो गए, सिर पैर उत्ते, सिर पैर उत्ते, सिर ओथे ही
سمجھ آئیے؟ اے زندگی دی پہلی شام، بیڑا غرق ہو گیا، کھانا خراب ہو گیا، ناویرا اپنے بیٹے تے نظر رکھ، تیرا بیٹا کنہ لوگوں کو بہندہ اٹھ دے، تیرے بیٹے تیری بیٹی دی سوسائٹی خراب تے نہیں، ایدہ بین اٹھن تے لچیاں لفنگیاں دے نال تے نہیں، ہمارا لوگاں تے نال تے نہیں ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے توجہ کیجئے جڑی بات مرز کرنا چاہ رہے ہیں، مالک کائنات دا قرآن، اللہ دا قرآن بیان کرے آئے جناب یوسف علیہ السلام دی دعا، توفنی مسلماً وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ۔ جنگ عہدہ میدان میرے پاک نبی نے اعلان کیتا ہے، کون بندہ ہے جڑا میرے خیمے دا پہریدار بنے؟ اللہ اللہ، بارڈراں تے پہرا دینا کو کھیل تماشا نہیں، محاذاں تے راتاں گزارنیاں کو کھیل تماشا نہیں، دشمن دیاں توپاں دے سامنے بیٹھ کے رات گزارنی کو کھیل تماشا نہیں۔ اللہ میرے ملک دیاں سرحداں دی حفاظت فرما، اللہ میرے ملک دے محافظہ دی حفاظت فرما، میری پاک فوج دی حفاظت فرما۔ حضرات گرامی توجہ فرماؤ، انہاں گناں دے سامنے کڑکڑ تے تڑتڑ دے سامنے راتاں گزارنی کو کھیل تماشا تے نہیں۔ اللہ اللہ، آپ نے فرمایا کون میرے خیمے دا پہریدار بنے گا؟ عمارہ بن زیاد، عمارہ بن زیاد کھڑے ہوئے، آقا جی میں پہرا دیاں گا تے وفا کراں گا۔ کھڑا ہو گیا خیمہ، رات دا ٹائم، دشمن نے ویکھیا او محمد دا خیمہ ہے، انہیں تیر ماریا، عمارہ نو لگیا، دوسرا ماریا، پھر لگیا ہے، ہمارا ڈیوٹی تے کھڑا ہے۔ اللہ اللہ، ایلے تیر لگے، خون نکلی جا رہا ہے، خون بہی جا رہا ہے۔ اللہ اللہ، آخر نڈالو کے ڈگ پہنے نے، جدو زمین تے گرے تے آواز آئی، صحابہ دورے، پھڑو پھڑو ہمارا گر گیا ہے۔ اللہ اللہ، سٹریچر تے پایا، میرے پاک نبی نو جگایا، آقا جی ہمارا تے حملہ ہو گیا ہے، ہمارا نو تیر لگے نے۔ اللہ اللہ، حضرات تو جو فرماؤ ذرا، میرے پاک نبی جناب محمد صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ہمارا دیا حالتاں ویکھیاں، ابن سیاد دیا حالتاں ویکھیاں، اے دنیا تو جا رہا ہے، آپ نے انج کیتا ہے تو جو آپ نے اکھیاں بند کی تیاں، انج کر کے اکھیاں بند کی تیاں، آخری ویلہ ہے نا، حال عمارہ بن سیاد اندر صحابہ کی نے اے میں نا ہاتھ لایا، ہولی ہولی لیا کے نا حضور دے ہاتھ تے ہاتھ رکھے، دیمیں جے کہن لگے سونے ہو جاندی وار دیدار تو محروم نہ کرو، اپنا چہرہ مبارک ویکھ لین دیو، جاندی وار اپنے دیدار تو محروم نہ کرو، میری آنکھ کھلی رہن دیو، میں رخ مصطفیٰ نو ویکھ کے دنیا تو جانا چاہنا، میں اپنے محبوب دا دیدار کر کے دنیا تو جانا چاہنا، میں نبی پاک دی زیارت کر کے دنیا تو جانا۔ اللہ پوچھے گا مارا کی لے کے آئے، کہاں گا اللہ اور تے کچھ نہیں پر تیرے نبی دا دیدار کر کے آئے۔ اللہ سوڑیا میرا آخری ویلا سی، میری اکھیاں دی ٹک ٹکی تیرے نبی دے مکھڑے تے لگی سی۔ اللہ اللہ، اے میرے مولا میں تیرے نبی دا دیدار کر کے آیا، میں سونے دیے زیارتاں لے کے آیا۔ حضرات گرامی زندگی دی شام سونی ہوئے۔ اللہ اللہ، جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ اللہ دی بارگاہ اندر دعا کریا کر دے، اللہ دی بارگاہ اندر تجا کریا کر دے۔ اللہ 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 اللہم ارزقنی شہادتا فی سبیلکا وجعل موتی فی بلد حبیبکا۔ اللہ اللہ، حضرات جو اگلے دن فیس بک تے دیکھا انڈین فوجی دی ڈیوٹی لگی ماس تے بارڈر تے اور رو رہے ہیں کہ مجھے نہ بھیجو مجھے، اور رو رہے ہیں۔ ہم نے وہ منظر بھی دیکھا جب روس نے افغانستان پر قبضہ کرنے کی کوشش کی،
نوجوان بھیجے جاندے سن تے لوگ نوجوان لینا لا کے کھڑے ہوئے مینوں کلو میں جانا ہے میں جانا ہے کیوں انہیں شہادت نظر آ رہی ہے شہادت کے آگے جنت نظر آ رہی ہے شہادت کے آگے جنت نظر آ رہی ہے باقی جتنے مذاہب ہیں ان کا اینڈ موت پر ہے مسلمان کا اینڈ موت پر نہیں ہے موت کے آگے ایک جہان ہے جسے جنت کہتے ہیں موت کے آگے ایک جہان ہے جسے موت کے آگے ایک جہان ہے جسے جنت کہتے ہیں اسی لیے مسلمان موت سے نہیں گھبراتا اسی لیے مسلمان موت سے نہیں ڈرتا احتیاط اپنی جگہ پر ہے احتیاط اپنی جگہ پر ہے مگر مسلمان موت سے ڈرتا کیوں شہید سیدھا جنت میں جائے شہید سیدھا بولو اچھا بھئی شہید سیدھا اچھی بولو ذرا اے جوا کھیل دا پیا ہوئے تو انڈیا دا بم وجہ سیدھا جنت ہی جائے گا اے شراب پی رہے تو انڈیا نے بم مارے سیدھا جنت میں جائے گا اے بدکاری کر رہے انڈیا دا بم آگے سیدھا جنت اور نہیں میں ان کی بات کر رہا ہوں جن کے دل میں شوق شہادت ہے جن کے دل میں جذبہ جہاد ہے جن کے دل میں ایمان کی قدر و قیمت ہے جن کے دل میں اسلام کی ویلیو ہے جو اللہ کی بندگی کرنے والے رسول کی اطاعت کرنے والے وہ جب بھی مریں گے جب ان پر غیر مسلم کا اٹیک آئے گا وہ سیدھے جنت میں جائیں گے کہاں جائیں گے بولو موت موت کے بعد جنت بولو موت کے بعد آئیے سنیے جناب سیدنا عمر فاروق دی دعا اللہم ارزقنی شہادتاً فی سبیلک واجعل موتی فی بلدی حبیب کا اللہ موت نے آنے ہی آنے جدو موت آئے تے شہادت دی آئے تے نبی دے شہر مدینہ جائے شہادت دی موت آئے جدو وقت نزا ہوئے مدینے دی فضا ہوئے تڑپ کے سنو پروانے ہو جدو وقت نزا ہوئے مدینے دی فضا ہوئے اکھاں دے سامنے منظر اکھاں دے سامنے منظر سہانا ہونا چاہیدا اکھاں دے سامنے منظر سہانا ہونا چاہیدا لباں تے کملی والے دا ترانہ ہونا چاہیدا جناب اللہ پاک دا قرآن سنو جناب سورہ یاسین اندر اللہ پاک نے جناب حبیب دا تذکرہ فرمایا ہے ان نبیان دی تائید کیتی ہے کافرہ نے مار مار کے شہید کر دیتا اللہ اللہ جدو شہادت دا وقت قریب آیا شہادت دا وقت قریب آیا ہے اللہ پاک دا قرآن کہہ رہا ہے اے جان والا شہید ہونے والا کی کہہ رہا ہے یا لیتنی ہاں اللہ جی کاش میری قوم نو پتہ چل جائے کاش میری قوم نو پتہ چل جائے اللہ اللہ بما غفر لی ربی وجعلنی من المکرمین کاش میری قوم نو پتہ چل جائے کاش میرے پچھلے نو پتہ چل جائے اللہ پاک نے شہادت دی برکت نال مینوں معاف بھی کر دیتا ہے تے اللہ نے مینوں عزت دے تاج بھی عطا کر دیتے نے
اللہ پاک نے مینوں معافی کر دیتا ہے تے اللہ نے شہادت دا اللہ نے مینوں شہادت دی برکت نال عزت دا تاج بھی عطا فرمایا اللہ اللہ یا لیت قومی یعلمون بما غفر لی ربی وجعلنی من المکرمین شہادت ہے مطلوب مقصود مومن نمال غنیمت نکشور کشائی اللہ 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 پاک نے شہادت اعزاز بنایا ہے بولو شہادت بولو شہادت اور اسی لیے ہم محرم میں مولا حسین کا ماتم نہیں کرتے خراج تحسین پیش کرتے ہیں حسین کی عصمت کو سلام کرتے ہیں حسین کے صبر کو سلام کرتے ہیں حسین کے جذبے کو سلام کرتے ہیں ہائے ہائے کر کے پیٹتے نہیں ہیں پیٹیں وہ جن کے مر گئے حسین جنتوں میں زندہ ہے حسین جنتوں میں شہادت موت نالو بھی بہتر زندگی ہے اللہ حضرات توجہ جناب عمر نے کنیا دعاواں کی تھیاں شہادت دی موت اور او آئے بھی مدینے اندر کنیا ہو گیا تے اللہ دی رحمت نے جوش ماریا اللہ نے 3 عطا کر دیتیاں شہادت بھی مل گئی نبی دے شہر مدینہ چ بھی موت آ گئی تے نبی پاک دے پہلو چ قبر دی جگہ بھی مل گئی نبی پاک دے دامن اندر نبی پاک دے پہلو اندر قبر دی جگہ بھی مل گئی اللہ اللہ تاعت کاری خالد پاکستان دی گلی گلی کہہ رہا ہے مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں اور بازار اچھے ہیں توجہ میرے وال توجہ دھیان میرے وال مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں اور بازار اچھے ہیں پھولوں کے تو کیا کہنے پھولوں کے تو کیا کہنے وہاں کے خار اچھے ہیں وہاں کے خار اچھے ہیں وہاں ہر چیز اچھی ہے زمانے بھر کی چیزوں سے مدینے دی گل کر رہے ہیں وہاں ہر چیز اچھی ہے زمانے بھر کی چیزوں سے یہاں کے اچھوں سے یہاں کے اچھوں سے وہاں بیمار اچھے ہیں وہاں بیمار اچھے ہیں مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں اور بازار اچھے ہیں تو جو فرمانا جیدی خاطر میں اے نا شروع کی تھی نا میرے آقا کے سب ساتھی اچھے نہیں بولے میرے آقا کے سب ساتھی اچھے ہیں مگر ان میں لیٹے ہیں جو پہلو میں سوئے ہیں جو دامن میں وہ دونوں یار اچھے ہیں وہ نبی کے یار اچھے ہیں قدم رکھے جہاں پر میرے پیارے آقا مدنی نے دنیا بھر کے محلوں سے وہ دونوں غار اچھے ہیں وہ پیارے غار اچھے ہیں اللہ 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 جی میں جمعے دیئے کڑیے چ دعا کرنا اے میرے مولا جتنے بھی آئے نے اللہ جمعہ پڑھنے واسطے آئے نے اللہ انہاں ساروں جلدی جلدی مکہ دکھا دے مدینہ دکھا دے
میری بہناں بھی آئی اللہ سب نو دکھا دے اللہ اللہ حضرات گرامی توجہ فرماؤ ذرا زندگی دی شام سونی ہوئے دعا کریا کر اللہ اینڈ سونا کر دی اللہ زندگی دی شام سونی کر دی اللہ اللہ آخری گل سننا سن لو ابہا شہر سعودیہ دا کی نا ہے ابہا ایک بیٹی دی شادی سی بیٹی نو میک اپ کیتا گیا بنایا سنواریا گیا نکاح ہو گیا ہے کھانا شانا کھلایا دولے دی گاڑی دروازے گیا آ گئی ادھروں گڈی نے آ کے بریک لائی ادھروں اذان دی آواز آن لگ پئی کا دی آواز حی علی الصلاۃ حی علی الفلاح اللہ اللہ اے بیٹی ٹری ہے نا گڈی چ بہن واسطے جدو اذان دی آواز آئی تے قدم رک گئے کہندی سنو اذان دی آواز آ رہی سنو بولو ساری رک گئی اذان مکمل ہوئی چلو چلو سیارہ فی ارقب سیارہ گڈی آ گئی لا اول صلاة بعد السفر اول صلاة پہلے نماز پھر سفر پہلے نماز پھر بولو ساڑھا بھی نظریہ ہی ہے پہلے کاروبار پھر ویکھی جائے گی نماز پہلے اپنی مصروفیت پھر ویکھی جائے گی نماز پہلے موبائل پھر ویکھی جائے گی نماز پہلے فیس بک پھر ویکھی جائے گی نماز پہلے واٹس ایپ پھر ویکھی جائے گی نماز پہلے اپنی گپاں شپاں تے یاراں دی سوسائٹیاں پھر ویکھی جائے گی نماز اسا نماز نو نمبر آخری دیتا ہے نہ چلیا نماز میں نہ معمولی نہ سمجھیا کر اس بیٹی کو سبق سکھ لے کہنے لگی پہلے نماز پڑھاں گی پھر سفر کراں گی اللہ اللہ ساری بیبیاں نے ٹل لا دیتا نی ہزارہ ریال خرچہ ہویا ہے بڑے مہنگے مہنگے لوشن لگے نے بڑیاں مہنگیاں کریماں لگیاں نے کہندی معافی مشکلہ اول صلاح بعد سفر پہلے نماز پڑھنی ہے پھر سفر کرنا ہے پتہ نہیں کیڑا سفر زندگی دا آخری بن جانا کر غور تو اپنی اخیری اتے کر غور تو اپنی اخیری اتے کر مان اپنی جگیری اتے کچھ دن دا تو بندیا پرانا آئی کچھ دن دا تو بندیا پرانا آئی افسوس تیری تدبیر اتے اے دنیا مسافر خالائی اے دنیا مسافر خالائی چند دن دا ایت ٹھکان آئے چند دن دا ایت ٹھکان آئے وڈی بھول تھبننا راگیر اتے افسوس تیری تدبیر اتے کر غور تو اپنی اخیر اتے کر مان اپنی جگیر اتے جدو موت لیان گران آئے جدو موت لیان گران آئے ہاتھ پھڑ کے کسے نہیں اٹھانا ہے ہاتھ پھڑ کے کسے نہ اٹھانا ہے سب رون گے تیری تقدیر اتے سب رون تیری تقدیر اتے افسوس تیری تدبیر اتے کر مان نہ اینا جگیر اتے کر غور تو اپنی اخیر اتے تیرے تن دے کپڑے لاون گے دو چادر وچ دفناون گے تیرے تن دے کپڑے کینچیاں نال کٹ کٹ کے تیرے تن دے کپڑے لاون گے دو چادر وچ دفناون گے نہ ترس کرن دل گیری اتے
نہ ترس کرن دلگیر اتے کر غور تو اپنی اخیر اتے اینا کوٹھیاں بنگلے کاراتے بڑا مان جنات نو یاراتے مٹی پان تیری تصویر اتے مٹی پان تیری تصویر اتے کر غور تو اپنی اخیر اتے کہندی پہلے نماز پڑھنی ہے انہیں نماز نہیں تلی ساری کہندی چلو وضو کرو نماز پڑھو انہیں نماز نہیں تلی پہلی رکعت یا دوسری رکعت سجدے وچ موت آ گئی قبر سجدے دی حالت موت آ گئی دولے دے گھر جان دی بچائے سیدھی اللہ دے جنتاں نوں روانہ ہو گئی ہے توفنی مسلمن والحقنی بالصالحین پروفیسر عبد الرحمن مکی صاحب کے بارے دسیا آخری وقت آیا نا کہنے لگے سارے باہر چلے جاؤ مہمان آئے نے مہمان آ رہے نے سارے چلے جاؤ سائڈ تے ہو جاؤ مہمان آ رہے نے کون مہمان آئے وہ مہمان آئے جن کو اللہ نے بھیجا تھا میرے بندے کو لے کے آؤ اس کو لے کے آؤ جو میری عبادت کرتا تھا میرے سامنے سجدے کرتا تھا پتوں کی والو اردا گر سے آنے والو اپنی آخرت کی فکر کرو اپنے اینڈ کی فکر کرو اپنی شام کی فکر کرو میری زندگی کی شام کیسی ہوگی